بھلیکھا ٹی وی ولوں اپنے ملک دے اداکاراں دیاں محنتاں نوں سلاہن دا سلسلہ جاری اے۔ بھلیکھا ٹی وی دے اج دے پروہنے نیں مشہور گلوکارہ افشاں۔ ایہناں دی کہانی سننے آں ایہناں دی اپنی زبانی۔ بہت سارے گانے گائے نیں، بہت فلماں دے۔ پہلی فلم تے میری نوکر ووہٹی دا، دوسری فلم ڈنکا، جیہدا گانا اے گڈی وانگ سجنا اڈائی جا۔ ہن تے انڈیا چ وی ریمکس ہمسائے ملک نے وی کر لیا، ایتھے وی ہویا اے۔ فیر جان کڈھ لئی آ بے ایمانا، اکھڑ فلم۔ جانوں کپتی، اوہنوں آکھی سو میرا ناں لے کے۔ بہت ساریاں فلماں نیں، کئی فلماں دے نام وی، جیلر تے قیدی، تیرے رنگ وچ رنگ لیا تن من وے، مینوں ہیر بنا لے رانجھنا۔ ایہہ وی میرا گانا اے۔ ایہہ ہن ریمکس کوک سٹوڈیو نے کیتا اے میرا، مست ملنگ چا کیتا اے۔ ایہہ کیسٹ دا میرے دا گانا اے، کراچی میں ریکارڈنگ کیتی سی ایہہ۔ پر جیہدے کولوں مرضی گوائی آندے نیں، ایہہ وی تسیں ویکھو کی دور چل گیا اے۔ تے اوہناں نوں ایہہ نئیں پتا جنہاں نے اوریجنل گایا اے، اوہناں کولوں گواؤ کہ تسیں نویں نویں منڈیاں کولوں، کڑیاں کولوں گوا رہے او، تہانوں ایہہ پتا نئیں لگ رہیا۔ جیہڑا نوکر ووہٹی دی فلم، میوزک ڈائریکٹر سن وجاہت عطری صاحب، اکھڑ دے بخشی وزیر صاحب، جنہاں نے ایہہ انگ انگ وچ مستی بن کے نچے تیرا پیار۔ زیادہ میں بخشی وزیر دا کم کیتا اے، ایہہ حمید صاحب نال وی کیتا اے کم۔ ایس ماسٹر نیاز صاحب نال، ماسٹر عبداللہ، اوہناں نے میرا گانا بڑا سپر ہٹ ہویا اے۔ سجنا آ وی جا، دیدار نوں اکھیاں ترس گئیاں۔ وڈے وڈے میوزک ڈائریکٹراں نال اسیں کم کیتا اے۔ ہن تے دور آ گیا سی ڈی دا۔ اک گانا ہٹ ہوندا اے تے لکھاں اوہ منگن لگ پئے نیں آرٹسٹ۔ پہلا گانا میرا زندگی تماشا بنی، اوہ وی تہانوں میں استائیاں سنا دیندی آں۔ میرے وڈے وڈے میوزک ڈائریکٹراں دا کم کیتا اے میں۔ زندگی تماشا بنی، دنیا دا ہاسا بنی، کتے وی نہ پیار ملیا ہے۔ زندگی تماشا بنی۔ ایہہ پہلا میرا گانا سی۔ 12 سال دی میری ایج سی جدوں میں گانا ریکارڈ کیتا اے۔ اوہدے بعد بہت سارے گانے آئے نیں، ریڈیو تے وی گائیاں، ٹی وی تے وی گائیاں۔ اک گانا، جان کڈھ لئی آ بے ایمانا، جان والی گل کر کے، خبرے کیوں ڈر لگدا ہے، نہ رہ جاواں دل پھڑ کے، ہے جان کڈھ لئی آ بے ایمانا، جان والی گل کر کے۔ اک گانا ہور بڑا، سارے سپر، کافی گانے میرے سپر ہٹ نیں۔ انگ انگ وچ مستی بن کے نچ، ایہہ ہن ایہناں نے ریمکس کیتا اے۔ مست ملنگ چا کیتا ای، ڈاڈھا دل تنگ چا کیتا ای، مست ملنگ چا کیتا ای، ڈاڈھا دل تنگ چا کیتا ای، ڈے چا دیدار سوہنے یار، میری توبہ توبہ، ہو میری توبہ توبہ، مست ملنگ چا کیتا ای۔ میں دس رہی ساں کہ 12 سال دی ایج سی میری جدوں میں لاہور اسیں آ گئے آں۔ میں بچپن توں میڈم جی دے گانے سندی سی، نور جہاں دے۔ اوہناں دے گانے سن سن کے مینوں بہت شوق سی کہ میں وی گاواں جس طرح ایہہ گا رہے نیں۔ اوہدے بعد میں لاہور آ گئی آں۔ لاہور میں ریڈیو پاکستان تے، سب توں پہلے میں ریڈیو پاکستان تے گائی آں۔ اوتھوں دے پروڈیوسر نیں اعظم صاحب، اوہناں نے میرا نام رکھیا افشاں۔ پہلا میرا نام افشاں نئیں سی پہلے۔ مینوں پیار نال لاڈو کہندے نیں گھر چ۔ میں لاڈلی آں اپنے بھین بھراواں دی وی۔ بچے ہن تے ماشاءاللہ ہن میرے بچے نیں، جوان نیں، میں دادی نانی بن گئی آں، شکر الحمدللہ۔ تے ہن وی میں گا رہی آں۔ ایہہ ہن وی میں اک گانا میں گایا اے۔ میں ہمسائے ملک وی ایہہ گا کے آئی آں۔ وچھڑے پئے بھلیوے، رسے او کیہڑی گلے وے۔ میں رو رو آکھاں تینوں، وے ڈھولا دے گیا مینوں درد حوالے، وچھوڑے پئے بھلیوے، رسے او کیہڑی گلے وے۔ فیر ایہہ میرا گانا ریمکس ہویا اے۔ گڈی وانگوں اج مینوں سجنا اڈائی جا، اڈائی جا، اڈائی جا۔ تیرے ہتھ ڈور میرا لگنا نئیں زور، توں تنکے تے تنکا لائی جا۔ اڈائی جا، اڈائی جا، اڈائی جا۔ بہت سارے گانے نیں میرے تے۔ اک گانا میں گایا سی الٹیمیٹم دا، اوہ وی بخشی وزیر صاحب نے بنایا۔ بھاویں مینوں کملی کہہ لے، بھاویں کہہ لے جھلی، تیرے باجھ ڈرائیور یارا، رہ نئیں سکدی کلی۔ میں کلی کلی، بھاویں مینوں کملی کہہ لے، بھاویں کہہ لے جھلی۔ ایہہ میں اک ریڈیو تے گایا سی۔ تانگاں والے نین کدوں سکھ نال سون گے، سکھ ساڈے لٹے جنہاں، اوہ پھیرا کداں پان گے۔ تانگاں والے نین کدوں سکھ نال سون گے۔ رکھ ڈولدے تے اکھ نئیں لگدی، نمی نمی وا وگدی۔ رکھ ڈولدے تے سانوں ٹھگ گئی یاد اک ٹھگ دی، سانوں ٹھگ گئی یاد اک ٹھگ دی، نمی نمی وا وگدی، رکھ ڈولدے تے۔ میرے استاد نیں، میں ریاض شروع کیتا اے 8 سال the age چ۔ غلام محمد خان، جیہڑے قصور دے رہن والے سن، میڈم نور جہاں دے وی اوہی استاد نیں، میرے وی اوہی سن۔ ریاض کردی رہی میں۔ میرا اک بھائی بنیا سی عالمگیر گارڈ، عالمگیر گارڈ بنیا سی میرا بھرا۔ اوہ اوتھے بسنت دا میلہ لگدا اے قصور چ۔ اوہ آئے تے اوہ کہندے نیں، میرا ناں لاڈو اے، بچپن دا ناں۔ استاد میرے نے کہیا کہ لے بئی ایہہ بھائی آئے نیں، ایہناں نوں توں گانا سنا دے۔ میں گانا سنایا۔ اوہناں کہیا، تسیں ریڈیو پاکستان تے آؤ، تسیں لاہور آ جاؤ۔ رہندے اسیں قصور ای ساں۔ فیر شاعر جیہڑے نیں مینوں پسند اے، خواجہ پرویز صاحب، اوہ مینوں لاہور آ گئی آں اوہناں دے، میں اوتھے گھر اوہناں دے رہی آں، عالمگیر گارڈ۔ اوتھے پوری دنیا لوک آندے سن، دنیا کی، جیہڑے فنکار سن اوہ سارے اوتھے ای آندے سن۔ تے میں تے وچ نکی جیہی بچی ساں اودوں۔ فیر آئے تے فیر 12 سال بعد، 10 سال بعد آئی آں میں، 12 سال بعد۔ پہلے چلے گئے آں، فیر واپس آ گئے آں قصوروں۔ فیر میں ایہہ گانا گایا، زندگی تماشا بنی، دنیا دا ہاسا بنی۔ ایہہ بہت سپر ہٹ ہویا۔ میں اردو گھٹ گائے نیں میں، میرے گانے ای پنجابی ہٹ ہوئے سارے۔ تے اوہناں نے کہیا، ایہہ پنجابی سنگر ای اے۔ میرے توں سینئر نیں تصور خانم صاحبہ۔ میں جدوں، اوہ ہن وی آ جان تے میں کھڑی ہو جانی آں۔ میں کہنی آں، تسیں ایتھے بیٹھو کیونکہ تہاڈا حق اے، اسیں تہاڈے بعد چ آئے آں۔ تے پسند کیتا تے میڈم نور جہاں نوں پسند کیتا۔ مینوں بہت پسند سن اوہ۔ اوہناں نوں ویکھ کے میں گانا شروع کیتا۔ ورلڈ پھریا، اللہ دا شکر اے، اللہ دا کرم اے، میرے جھولے لال دا بہت کرم اے۔ میں ہر ملک چ گئی آں تے عزت وی بڑی اللہ نے دتی مینوں۔ اوتھے وی ایوارڈ ملے نیں مینوں، ایہہ ہمسائے ملک چوں وی ملے ایوارڈ، مینوں دتے اوہناں نے۔ اوتھے گئی ساں میں۔ جی، میرا سٹائل ہور اے گانیاں دا۔ میرے کسے نے گانے نہیں گائے سنگراں نے، سدھی گل اے۔ میڈم جی دے سب دنیا گا رہی گانے، منڈے وی گا رہے نیں، کڑیاں وی گا رہیاں نیں۔ پر میری بیٹی محنت کرے گی، اچھی ہووے گی، تے فیر میں سوچاں کہ ایہنوں کیہڑا گانا میں کہواں کہ ایہہ گانا گا۔ اجے تے شروع کیتا اے، 2 سال ہوئے نیں۔ میں پیغام ایہو ہی دینا چاہ رہی ہاں کہ اک تے اوہ محنت کرن، اک دل نال جیہڑا گائے گا نا، اوہدا ہی اثر ہوندا اے گانے دا۔ اتوں تسی جنے مرضی گا لو، کوئی نہیں، فائدہ کوئی نہیں۔ اک مہینہ چلدا اے گانا، اوہدے چ اوہناں نے بس، اوہناں نے کہیا کہ اسی سپر ہٹ ہو گئے آں، پر اپنے سینئر عزت کرن، اپنے ماں باپ دی عزت کرن۔ ایہہ نہ کہن اسی گا لیا تے اسی بہت وڈے فنکار بن گئے۔ میں پاکستان نال بہت محبت کرنی آں، ایسے وجہ توں میں باہر دے ملک نہیں گئی۔ ہن تے مینوں بہت عرصہ ہو گیا میں جاندی نہیں۔ تو نہیں میں نہیں وے سجنا، تو نہیں میں نہیں وے۔ بلھا شاہ گھر آیا ساڈے، جندڑی کول گھمائیں۔ مرشد لال دیاں دھمالاں، اوہ میں سنانی تہانوں۔ سردار جھولے لال غم دور کر دے، سردار جھولے لال غم دور کر دے، صدقے حسین دے ایہہ ضرور کر دے۔ سردار جھولے لال غم دور کر دے۔ تسیں ساڈے اج دے پروہنیاں دی گل بات سنی۔ سانوں دیو اجازت، اگلے پروگرام چ فیر حاضر ہوواں گے کسے نویں پروہنے دے نال۔ اودوں تک رب راکھا۔